آقا فرماندے نے ایک بندہ بڑا لمبا چوڑا سفر کر کے بیت اللہ دے حج عمرے واسطے جاندا ہے، اے دے کپڑیاں تے بھی گرد پئی ہے، اے دے جناب بال بکھرے ہوئے نے، چہرہ بھی غبر آلود ہے، تے اے لمبے لمبے ہاتھ اٹھا کے اللہ دے کولوں دعا کردا ہے، اللہم اغفر لی، اللہم ارحمنی، اللہ مینوں معاف کر دے، اللہ میرے تے رحم کر دے۔ اے جناب ہاتھ اٹھا اٹھا کے پاویں جبل رحمت تے ہی چڑھ جائے، پاویں بیت اللہ دے غلاف تے نال چمٹ جائے، اور پاویں ملتزم تے کھڑا ہو کے اے دعاواں کرے، اللہ مینوں معاف کر دے، اللہ میرے تے رحم کر دے۔ آسمان تو آواز آؤندی ہے، اللہ رب العالمین فرماندے نے او دس اللہ تیریاں دعاواں نو کیویں قبول کر لوے، اللہ تینوں کیویں معاف کر دے، اللہ تیرے حج عمرے نو کیویں قبول کر لوے، اللہ تیری نیکی نو کیویں قبول کر لے، جبکہ تیرا کھانا حرام دا، تیرا پینا حرام دا، تیرا لباس حرام دی کمائی دا، اور جس رزق دے نال، جس کھانے دے نال، جس کمائی دے نال تیرا جناب گوشت نشونوا پاندا ہے، اے حرام دی کمائی ہے، اللہ تیریاں دعاواں نو کیویں قبول کرے۔ اور میرے محترم بھائیو، اللہ دی راہ دے اندر جانور قربان کر دے ہو تے اس گل دا بھی خیال رکھیا کرنا کہ کیا میرا رزق حلال ہے کہ حرام ہے۔ اگر رزق حلال ہے پھر اس مالک دا شکریہ ادا کریا کر، تے جے اگر رزق دے اندر حرام دی آمیزش ہے تے پھر اللہ تو ڈریا کر، اللہ دے کولوں معافی منگ لے اور اپنے رزق دے بارے غور و خوض کر لے، اپنے رزق نو حلال کسوٹی دے اندر تبدیل کر لے۔